اللہ نہ کرے اگر کوئی بیٹا گم ہو گیا ہے یا بیٹی گم ہو گئی ہے یا ناجائز کسی جیل دے اندر چلے گئے نے، ناجائز FIR ہو گئی ہے، بڑی تو بڑی قید خانے اندر اگر کوئی ساڈا پیارا چلا گیا ہے، او دے واسطے نبی پاک نے اللہ دے قرآن دے اندروں ایک نبی دا وظیفہ پڑھائی تے دعا بڑی پیاری دسی ہے، فرمایا کہ کثرت دے نال او بندہ پڑھنا شروع کر دے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا بڑی پیاری دعا ہے، بڑا پیارا وظیفہ ہے، زبانی یاد کرو، بچیاں نو یاد کرو، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ نبی پاک نے فرمایا جناب یونس دی او دعا ہے، جناب یونس اپنی قوم دے نال ناراض ہو گئے تے اللہ دی قدرت ایسی جیل اندر چلے گئے، ایسے قید خانے اندر چلے گئے جس قید خانے دے اندر رب تو سوا کوئی نہیں سی بچا سکدا، یعنی مچھلی دے پیٹ اندر اللہ نے جناب یونس واسطے قید خانہ تے جیلاں بنا چڑیاں نے، ان مچھلی لے کے سمندر دیاں تیواں دے اندر لے کے تے کیل دی پھر دیئے ٹیل دی پھر دیئے، جناب یوسف نو خیال آیا اج ایتھے منو کوئی نہیں بچا سکدا، ایتھے کوئی قبر تے شجر والا نہیں بچا سکدا، کوئی دربار والا نہیں بچا سکدا، کوئی انگوٹھیاں تے منکیاں والا کوئی نہیں بچا سکدا، ایتھے بچائے گا تے صرف ایک کوئی رب تے اوتے بول کے کی آندے نے، لا الہ الا اللہ، تیرے تو علاوہ کوئی مشکلہ ٹالن والا کوئی نہیں ہے، اللہ اج میرا پتر گم ہو گیا ہے، تیرے تو علاوہ انہوں تلاش کرنے والا کوئی نہیں ہے، لا الہ الا اللہ، اللہ میری بیٹی اپنے گھر اندر بڑی دکھی ہے، اے دے دکھانوں سکھا اندر کوئی نہیں بدل سکدا، لا الہ الا انت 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 سبحانکا، اللہ تساں بڑے ہی پاک ہو تے میں بڑا ہی گندا ماں، سبحانکا اللہ تساں بڑے پاک ہو تے میں بڑا ہی گناہگار ہاں، اللہ سبحان